پنڈاں دے ای پھوکن لگے۔ جیہڑی چیز کسے گھر لے کے جانی نا، بڑی اوکھی وکدی اے۔ سیلزمین نوں دینے تھوڑے پیسے کما کے، اوہ اگے ویچن جا کے۔ ہاں۔ دو۔ دو۔ دو لئی آ۔ رکھ لا فیر۔ کر لینے۔ رکھ لا فیر۔ ہیں؟ رکھ لا۔ اوہ وی بڑی دیر دا مینوں کہندا پیا۔ اونج گل سن، آ اونج ٹپسی اوہدی صحیح آ۔ کوئی ٹپسی۔ کی رکھنا اے؟ مینوں لگ گیا۔ پلاسٹک دے برتن۔ پلاسٹک دے برتن؟ ہر شے پلاسٹک۔ لوٹے، مگے، جگ، صابن دانیاں۔ ہر شے، صابن دانیاں، دانیاں۔ ہاں۔ اینی زندگی ہو گئی تہاڈی، باہر تے فیر آن کے صابن دانیاں ای ویچنیاں۔ کی ویچیے؟ ایہہ ایتھے ای اے، اوتھے تے صابن دانیاں وی ویچو تے ہور کجھ وی ویچو۔ ہے بھئی، اوتھے نئیں کوئی کسے نے آ یار، تیں صابن دانی ویچنی۔ اوہ آ کیہڑا کم کرنا نا؟ گل آہ کم چلو نس کے انج پینا جیویں بھین چو ککڑی۔ بھائی صاحب جی، گل کسے نے کہنا، ایہہ تسی دربا بڑا۔ گل اس طرح کہ سکون کوئی نئیں۔ ہاں۔ دنیا تے سکون کوئی نئیں۔ سکون تے نماز پڑھے ای آوندا۔ اللہ نوں یاد، آہو، کرے۔ پڑھیا، اللہ نوں یاد کریا سکون ہوندا۔ نئیں لبھدا اونج۔ اونج نئیں لبھدا۔ اونج نئیں لبھدا، اونج بھین چود مصیبتاں ودھنیاں۔ سویرے نماز پڑھو، ہاں، شام منجی پکے گی تے فیر سکون لبھنے نیں۔ تے اوہ نماز پڑھو جیہڑی کسبی تسبیح والی۔ نئیں، جدوں منجی پکدی اے نا تے ٹرالیاں، اوہ جیہڑے آڑھتی ہوندے نیں، آڑھتی چکدے ہوندے نیں کم، ٹرالیاں تے ٹرالیاں آندیاں نیں۔ چک کے دے آؤندے نیں، فیر کہندے نیں، "بگا صاحب آؤ ہاں ذرا، حساب شاب کر لئیے۔" بگا جی جاندے نیں ہونڈے تے بہہ کے، پگ چٹی بنھی دی کہ مال ملنا۔ اوتھے جانا تے اوتھوں 100 جیہا ہزار ہونا جیب چ، اوہ وی دے کے اوہناں نوں کہنا، "ایہہ لو۔"